بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الحمد للہ رب العالمین ذکر حسین کراؤن والے دوستان بڑے خوش نصیب نے جنہ دوستان اس محفل دے اندر جس لحاظ دے نار بھی تعاون کیتا اللہ سب دا دیتا جس لحاظ دے نار بھی تعاون کیتا ہے اللہ قبول فرمائے اور اللہ تعالیٰ سب نوز دا اپنی شان دے مطابق اجر عطا فرمائے بلا تمہید میں اپنی گل دا آغاز کرتا ہوں قرآن مجید کے اندر اللہ رب العالمین نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا فرمایا کہ لوگو اللہ دی رسی نو مضبوطی دے نار پکڑ لو کی کرو یہ اللہ زبان دیتی ہے کہ ایک باری بول کے دسیا جو کی کہ اللہ نے کہ اللہ دی رسی نو مضبوطی دے نار پکڑ لو وَلَا تَفَرَّقُوا اور لڑائی جھگڑا نہ کرو تفرقہ بازی وچ نہ ہو تو عزیزان محترم انہوں سوچنا ہے وہ کہ اللہ دی رسی کیڑی قرآن سنیا تو قرآن ذرا سمجھو کہ قرآن کی کہہ رہا ہے اللہ دی رسی کیڑی جنہوں اللہ کہہ رہا ہے کہ مضبوطی دے نار پکڑ لو کافی سفر کر کے آیا وہاں بچے کی شہر جڑا مالے تو گے ایٹا لمبا سفر طے کر کے تو آڑے تکر پہنچیا کافی شہر بھی آئے نے رستے بچ پینڈ دیہات بھی آئے نے میں کسے جگہ تے نہیں دیکھیا کہ آسمان تو رسی لٹک رہی ہے اللہ نے اندے والی اشارہ کیتا پھاڑ لو یا جتکر تسا ویکھی کوئی رسی لمک دی اللہ نے حکم دیتا ہوئے کہ ایسا رسی نو مضبوطی دنار پکڑ لو کسے بندے نے نہیں نہ دیکھی آؤ ذرا ہون نبی دا فرمان سنتے ایمان تازہ کرتے پھر قرآن کو لوگ پوچھنے ہیں کہ اللہ دی رسی کیڑی بھی حضرت جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے فرمایا تو آڑے بچ دو چیزاں چھٹ کے جا رہے ہیں کنیا چیزاں اے تمہید بن رہے ہیں ذرا گل بول کے میں نہ کرتے جائے جو آسانی ہوئے گی منو بھی کرن وچ اللہ کی فرمایا کہ تو آڑے درمیان میں کنیا چیزاں چھٹ کے جا رہے ہیں دو چیزاں چھٹ کے جا رہے ہیں ایک اللہ دا قرآن ہے دوجی میری سونی آل ہے ایک آل ہے ایک اللہ دا قرآن ہے فرمایا قرآن دے نار بھی اپنا تعلق قائم رکھنا میں اور آل دے نار بھی تعلق قائم رکھنا میں حضرت جی وہ قرآن تے پڑھے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا پتہ نہیں لگیا اللہ دی رسی کیڑی چیز ہے میرے نبی نے فرمایا کہ اگر میری آل تو اڈی سمجھ نہ آئے فرمایا قرآن کھول لیا جو کی کرے جو قرآن کھول لیا جو پھر فرمایا اگر قرآن سمجھ نہ آیا ہے پھر آل دے بوئے تے ٹور آیا جو قرآن بھی سمجھ آ جائے گا تے آل بھی سمجھ بچے آ جائے گی یہ آل بھی سمجھ بچے آ جائے گی انہوں قرآن دے سا پڑھ لیا کہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ فرما دیتا کہ تسی میری رسی نو مضبوطی دے نار پکڑ لو اور یہ نہیں پتا لگ گیا کہ اللہ دی رسی ہے کیڑی چیز ہے اللہ دی رسی کیڑی چیز ہے آؤ ذرا ہوں نبی دے فرمان دے مطابق نبی دی آل دے بوئے دے نہ ٹر چلیے کہ انہوں کو پوچھ لینے کہ اللہ دی رسی کیڑی چیز ہے محبت نہ کو ایک باری سبحان اللہ آؤ مسلمان بھائیوں اللہ دی رسی دے مراد حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لے میں دستناوا
اللہ دی رسی کیڑی چیز ہے؟ حضرت امام جعفر صادق کون نے؟ وہ جنہ دے نام دی اسی کنڈے کھانے واہو کدی علماء دینا تعلق قائم رکھے آوے اے بھی پتہ لگ جائے گا کنڈے کیوں کھانے واہو۔ آؤ مسلمان بھائیو، حضرت امام جعفر صادق حضرت امام باقر دے بیٹے نے، حضرت امام باقر بیٹے نے، حضرت امام زین العابدین دے بیٹے نے، حضرت امام زین العابدین بیٹے نے، حضرت امام حسین پاک دے بیٹے نے، حضرت امام حسین بیٹے نے مولا علی دے، اے مولا علی کون نے؟ وہ ساڑھے سنیا دا پیر ہے، میرے سونے محمد دا ویر ہے۔ ساڑھا سنیا دا پیر علی ہے، تے ساڑھے سونے نبی دا ویر میرا علی ہے۔ آؤ ذرا انہا کو پوچھ لینے واہ ذرا دسو تی اللہ دی رسی کیڑی ہے؟ آؤ مسلمان بھائیو، حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے میں دسنا وائے اللہ دی رسی کیڑی ہے؟ اللہ دی رسی دے مراد کیڑی چیز ہے؟ آپ نے فرمایا نحن حابل اللہ، فرمایا اللہ دی رسی دے مراد سونے نبی دی سونی آل ہے۔ اللہ دی رسی دے مراد کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سونی آل ہے۔ پتہ لگ گیا کہ اللہ دی رسی نبی دی آل دا پلہ ہے، جن نے نبی دی آل دا پلہ پکڑ لیا انہیں مضبوطی دے نار اللہ دی رسی کو پکڑ لیا۔ حضرت جی نبی دی آل دی شان کیوے؟ نبی دی آل دی شان ہے کہ جند دی اللہ خود سلام بھیجے، جند دی اللہ خود سلام بھیجے۔ او اللہ دا پھر قرآن بولیا محبت نہ کولا سبحان اللہ، انہا غیرہ نوی پتہ لگ جائے جیڑے کہنے نے سنی صرف شیر پڑھنے نے، نیا کیا لانا ہوں اسی شیر بھی پڑھنے دے اللہ دا قرآن بھی پڑھنے وا۔ محبت دینا کون سبحان اللہ، اللہ دا قرآن بولے السلام علی اللہ رب العالمین نے فرمایا سلام و یاسین دیاد یاسین کوڑے میرے نبی دے نامہ وچوں ایک نام یاسین ہے، میرے نبی دے نامہ وچوں ایک نام یاسین بھی ہے۔ فرمایا کہ سلام ہوئے یاسین دی آل تے، پتہ لگیا کہ جس نبی دی آل تے خود رب سلام پہ بھیج رہا ہے اس آل دی کتنی شان ہوئے گی یار، اس آل دی کتنی شان مقام ہوئے گا جی جنہ دے خود رب سلام پہ بھیج رہا ہے۔ آؤ مسلمان بھائیوں رب سلام پہ بھیج رہا ہے۔ ایتے پھر میاں محمد بخش صاحب رومی کشمیر آپ نے کمال دی گل کی تھی، ہے میاں صاحب دی گل سنن دا ذوق یہ ہے دیکھ بڑی محبت نہ کو سبحان اللہ۔ جنہ جنہ دے ہاتھ سلامت نے اپنے ہاتھاں دی زیارت کروا کے کونا ذرا سبحان اللہ۔ سارے گج کے کوئی اتنا سفر کر کے آئے اسی بھی تو آٹے گئے نہیں کہ اسی کلیا ذکر کر کے ٹوٹ جانا، تسی بھی اللہ دا ذکر کر لو محبت نہ کو سبحان اللہ۔ آؤ مسلمان بھائیو، رومی کشمیر میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ بولے آپ فرمانے لے شداب دا زیرہ زبرہ شداب مدام زیرہ زبرہ سب شان تیری
نگائی تے خاصا رمضان پایا فرمایا آل تو مراد سلام علی الیاسین یہ پاک آلے کہ جنت رب خود سلام پہ پتہ لگ گیا کہ رب خود سلام پہ بھیجاوے حضرت امام علی مقام حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان بھی سب تو اعلیٰ آپ دا امتحان بھی سب تو اعلیٰ امتحان وچ بھی بے مثل و بے مثال مقام وچ بھی بے مثل و بے مثال ہے آپ نے جن نہ لائی ہے نا یرانا یا جن آل پاک نہ لائی ہے رب کعبہ دی عزت دی قسم زمانے وچ انہوں نے بڑی عزت ملی مقام ملیا حضرت آل پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سونی آل دی گالو سناندہ جاما ایک جوان سی مدینہ المنورہ دی سرزمین تے رہن والا ایک دن گھروں باہر نکل لگا ماں نے پوچھ لیا پتر کدھر چلا ہے کتے چلا ہے جواب آیا اماں میں کھیلن چلا ہوں فرمایا پتر کنہ نار کھیلن چلا ہے عرض کی تھی اماں سیدہ دے بچیاں نار چلا ہوں کھیلن سیدہ دے بچیاں نار فرمایا کیوں کون نے فرمایا ایک دا نام حسن ہے دوجہ دا نام حسین ہے ایک دا نام حسن ہے دوجہ دا نام کی حسین ہے فرمایا انہا سیدہ نے نار میں کھیڈل چلاواں ماں نے جو گالو سنی ماں نے کہا پتر سیدہ نے بچیاں نار نہیں کھیلنا آج تو بعد کاروچ بند کر دیتا یہ تو بند کیتا نا پتر نے انہوں سوچی بھی آگے میں اگر آج نہ پہنچیا تو یار ناراض ہو جان گے یار ناراض ہو جان گے اس واسطے میں کوئی ہلا بہانہ لاواں تاکہ ماں میں نو اجازت دے دوے ماں نو کہنے لگے اماں آج اجازت دے دے آج یارانو نالے مل بھی آواں گا نالے یارانو 10 آواں گا اندہ تو میں نہیں ہونا میری ماں نے منو روک چھڑے آوے اللہ اکبر کبیرہ ماں نے جدو اجازت لئی چلدا حسنین کریمین دی بارگاہ چاہے آن کے سلام پیش کتاب نے پوچھا کہ سجنہ کی گل آج بڑا لیٹ آیا میں عرض کی تھی حضور میری ماں بڑی سخت طبیعت ہے انہیں منع کر دیتا کہ آج تو بعد سیدہ نے بچیاں نالے نہیں کھیلنا لہذا میں حضور آج تو بعد نہیں آواں گا آج ملن واسطے آیا ماں فرمایا سجنہ کبرا کا تو گیا میں اگے ساری عمر تو آندہ رہا میں آج تو بعد اگر تو نہ آیا تو پھر اسی خود آپ چل کے تیرے بوئے تھے آ جاؤں گے یارانہ چنگا ہوئے نا یار کوئی نسلی ہونا چاہیے نا بے نسلہ یار بھی نہ ہوئے اس واسطے حضرت جی یارانہ چنگا ہوئے پیار ہوئے موبائل دیا موبائل یارانہ اچھی جگہ تے لایا ہوئے نا پریشانی نہیں آندی حضرت جی سیدہ نے آپ نے فرمایا ٹھیک ہے بیلیا چلا جا اندہ تو نہیں آئے گا تو اسی خود آ جاؤں گے اسی کی کریں گے خود آ جاؤں گے جدو ایک گل کی تھی حضرت امام علی مقام حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا سجنا جہاں ڈر جائے آج تو بعد اسی آوائیں گے تو نہ آیا ہوں قربان جاوے جوان چلنا گھرے آگے آوے جدو گھرے آیا واپس آیا ہوں رات ساری کدی ادھر پاسا لینداوے کدی دے پاسا لینداوے کیڑا ویلا ہونے یارے آ جان گے کیڑا ویلا ہونے یار میرے بوئے دے آ جائے نیند نہیں آ رہی تو کس نے آگیا سی رات پوے دے
زری رسول اے جوان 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 گھر دے وچ ٹہل رہا ہے انتظار کر رہا ہے آخرکار مکان دی چھت تے گیا پیر پھسلیا زمین تے ڈگ گیا جدو زمین تے ڈگ گیا نا تے منکنا ٹوٹ گیا لک ٹوٹ گیا جو لک ٹوٹیا نا آواز دیتی منہ دے وچوں ایک باری نکلیا ماں تے پھر ماں سی نا ماں دوڑ کے آ گئی ماں کہن لگی کی گل پتر اماں مینوں ذرا اے جان دا ویلا آ گیا وے میرا وقت جان دا آ گیا وے اماں مہربانی کرنا ایک میرا پیغام لے جاؤ ایک میرا پیغام اے جدوں میری یاراں وچوں دوواں وچوں کوئی ایک بھی آ جائے انہاں نوں میرا پیغام دے دی تے ہاتھ بن کے انہاں نے اگے عرض کری چنگی مندی اے سجنا گلا نہیں ہو کر دے اصل فرید جنا دی اماں میرے سجنہ میں جو کوئی بھی آ جائے ہاتھ بن کے ترلا کری میں بے وفا نہیں سا وفادار سا بس اور کچھ نہیں چاہتا قیامت تل دن اپنے نانے مصطفیٰ دی بارگاہ ایک میرا ایک پیغام سنا دیا جو اتھے بھی من کہہ دیا جو میرے بارے کہ نانا اے ساڑا بھیلی وے جو تسی یہ لفظ بول دے ہوں گے پاڑا جانا کچھ نہیں میری آخرت بن جائے گی یہ ماں ہن پتر دا آپ جو تفسرہ چلتا ہے پتر جامع شہادت نوش کر گیا یہ تو آپ دی روح پرواز کر گئی نا دروازے تے دستک آئی ماں نے پتر تو تے کپڑا دیتا دروازے تے جا کے پوچھا کہ آن والیا کون ہے جواب آیا کہ زہرہ دا پتر حسین آیا ہے ایک گل معمولی نہیں جڑی تسی جملہ ہے کھا گئے ہو سارے جملہ میں دوبارہ بولنا لگا فرمایا کہ کون ہے جواب آیا تو آڑے بوئے دے علی اور زہرہ دا پتر آیا وے نام حسین ہے اللہ اکبر کبیرہ آپ نے ماں نے جو تو دیکھیا انہیں کہ ادھر پتر دا غم ہے ماں سوچی بیگی جے پتر دے بارے دستا اے سید زادے نے واپس مڑ جان گے کہ کیوں نہ ہویا جو پتر دا غم پھول جاواں سیدہ دے آؤں دا استقبال کر لواں انہاں سیدہ دے چاند را 2 منٹ اج آگا نے کھرے پھر آون یا نہ آون اج کیوں نہ ہوے انہاں نے آؤں دا استقبال کر لواں قربان جاواں اللہ اکبر کبیرہ کی ہویا اس مہینے دروازہ کھولیا وے اندر لے کے جا کے بٹھایا وے بٹھاؤن دا بعد انہاں دے نال گلاں باتاں ہونیاں شروع ہو گئیاں اے کہن لگی بی بی باغ بی بی کہن لگی حضور کھانا کھانا وے آپ نے فرمایا لا لا کھانا نہیں کھانا پہلے اے دس اے منو دس ساڈا یار کتھے وے اسی یار نوں ملنا وے جدوں یہ گل کیتی مائی کہن لگی او بچیو اے تہاڈا یار بڑی دور چلا گیا وے میرے امام نے فرمایا او اماں دس تے صحیح کتنا دور چلا گیا وے کتنا دور گیا وے مائی کہن لگی اتنا دور چلا گیا وے اتنا دور گیا وے جتھوں کوئی واپس نہیں آیا
جتوں گئی وہ واپس نہیں آیا جدوں یہ گل کیتی وہ حضرت امام علی مقام اگے بھی تے سید زادہ سی کوئی معمولی شخصیت نہیں سی نظرانے کھان والا پیر نہیں سی اے بکرے دے کٹے لین والا پیر نہیں سی اے دین والا سی لین والا پیر نہیں سی اللہ سانو ایسے پیروں تو بھی بچائے جڑے آندے نے لے کے کی ہیں تے جان لگیا پوچھدے نے پتر دے کے کی جا رہے ہیں اللہ ایسے پیروں تو بھی محفوظ رکھے پیر او ہونا چاہیے جن دے ہاتھ وچ ہاتھ دئیے تے رب کعبہ دی عزت دی قسم جنت والے رستے پا چھڈے پیر او ہونا چاہیے تے جڑا نظرانے اکٹھے کرے وہ پیر نہیں ہوندا وہ اللہ دے بندے دنیا دار ہوندا وے بولیا فرمایا چنگے بیلیاں نال سید زادے کی گل کر رہے ہیں تے آل نبی اولاد علی تواڈے سامنے بیٹھے نے نالے انہاں دی زیارت کرو تے نالے انہاں دے گھر دی گل سنو کڈے لاجپال ہوندے نے آؤ وارے شان انہاں دی گل کرنے آیا بولیا فرمان لے چنگے بیلیاں نال جبے دکھ درد مصیبت بھاگ سوالڑے جنہ دے ہیں آپ سرکار بیلی حضرت جی میرے امام نے فرمایا کچھے کے گیا ہوئے گا 10 سال لے کے آنے ہیں واپس قربان جاواں جدو ماں نے گل سنی نا ماں مجبور ہو گئی ماں کہنے لگی چلا پھر سوڑیا ذرا لے چلنا آپ لے کے گئی نا تو جا کے دیکھیا پتر نو 4 پیسے لٹایا بھی تو کپڑا دیتا بھی ماں کہنے لگی حضرت جی اے پیاوے ہن جے لیا سکتے تو پھر لے آؤ جدو ایک گل کی دی نا میرے امام نے آواز دیتی اٹھ وے لیا اج تیرے بوئے دے ویک کون آیا وے ایک باری کیا دوجی باری بھی کیا جدو تیسری دفعہ سید جلال وچ آن کے گل کی دی نا اللہ فرمایا اسرائیل یا رب جلیل حکم فرمایا چل روح واپس لٹا کے آج سمجھ یا اللہ تیرا قانون ہے فرمایا قانون نو ویکھا یا یار دی یاری نو ویکھا قانون نو ویکھا یا یار دی یاری نو ویکھا اس واسطے تو میرا قانون جو بھی کہندا وے او گل بعد وچ پہلے یار دی یاری نو نبھاوندا ٹائم ہے اللہ اکبر کبیرہ حضرت امام علی مقام حضرت امام حسین باز رضی اللہ تعالی عنہ آپ نے چتر نو حد پایا فرمایا اٹھ آج ویکھ تیرے بوئے دی کون آیا وے اج تیرے بوئے دی حسین آیا وے جدو کپڑے نو حد پایا او تیرے روح بھی واپس لٹا دیتی گئی اے آپ دا یار اٹھیا وے تے بول کے کہنا وے سوڑیا اج یران دا سواد آ گیا اج یاری دا
سواد آ گیا کیا ماں تنو آکھیا سی نا میں کسے بے لجے نہ نہیں لائی لج پلا نہ لائی وے او امام علی مقام حضرت امام حسین پاک دی شان کی وے حضرت جی ایک سائر دی حضرت امام حسن پاک نے دوجی رحمت حضرت امام حسین پاک دوویں شہزادے ہر بندہ اپنا تعارف اپنی باپ دادا دی طرف قرآن ہے میں نے کوئی پوچھے نا میں کہوں گا میرے باپ نو جان دیو میرے دادا نو جان دیو ہر بندہ اپنے باپ دادا دی طرف تعارف قرآن دینے میرے مصطفیٰ کریم علیہ کی صلاۃ والسلام نے فرمایا میرے صحابہ تسی جان دیو اے شہزادے کون نے اے شہزادے کون نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا تعارف اپنے باپ دادا والوں نہیں کرایا اپنا تعارف اپنے نواسیاں والوں کرایا فرمایا کہ انہاں شہزادیاں دے بارے جان دیو کون نے فرمایا ایک حسن دوجا حسین فرمایا انہاں دا نانا محمد بابا علی اور ماں زہرا تو فاطمہ قربان جاواں آپ اس طرح بیٹھی ہوئی نے اللہ دے نبی دے ید اللہ والے گورے گورے ہاتھ اٹھے اللہ دے نبی نے جو ہاتھ اٹھائے نا اللہ دے نبی نے اتھے بے کے دعا کی تھی اللہ دے نبی نے دعا کی تھی دعا کرو بعد اللہ رب العالمین دی بارگاہ جنت کر دینے اللہم انی احبہما وحبہما وحب من يحبهما اللہ دے نبی نے فرمایا اللہم انی احبهما یا اللہ انہاں دو شہزادیاں دے نال حسن دے نال حسین دے نال یا اللہ میں پیار کرنا وحبہما یا اللہ تو انہاں دو دے نال پیار فرما فرمایا یا اللہ منی پیار کرنا وحبہما تمہیں پیار کر نار میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا وحبہ میں یحبہما میرے اللہ جبال نے فرمایا یا اللہ اللہ منی پیار کرنا تو بھی پیار فرماؤ اگلی گل میرے مصطفیٰ نے فرمایا وحب من یحبہما یا اللہ جڑا انہاں دوواں دے نال پیار کرے یا اللہ تو انہاں دے نال بھی پیار فرما یا اللہ جیڑا انہاں دوواں شہزادیاں دے نال پیار کرے تو انہاں دے نال بھی پیار فرما اے میرے رب اللہ دے نبی نے دعا کی تھی فرمایا اللہم انی احبہما وحبہما وحبہ من یحبہما فرمایا یا اللہ میں انہاں دوواں دے نال پیار کرنا ہوں یا اللہ تم انہاں دوواں دے نال پیار کر اور جیڑا بندہ انہاں دے نال پیار کرے یا اللہ میں محمد چاہنا ہوں تو اس بندے دے نال بھی پیار فرما اس بندے دے نال بھی پیار فرما جیڑا انہاں دے نال پیار کرے حضرت جی دیکھو کی شان اس بندے دی جیڑا نبی دی آل دے نال پیار کرے ان دے نال معمولی گل نہیں ان دے نال رب بھی پیار کردا ہے رب دا سونا محبوب مدینے والا بھی پیار کردا ہے اس واسطے میرے نبی دی آل دی شان مقام فرمایا گیا کہ آل نبی دی اولا شکل صورت اناتی و نام لیا لکھ پا
اے نبی دی آل دا نام لئیے تے بندے دی اندر دی محل جاندی وے حضرت جی اس واسطے تسی آئے حسین پاک دا ذکر سننے واسطے میری دعائے اللہ تعالیٰ ایک قبول و منظور فرمائے ایک آخر تے پیغام ہے 10 محرم تے چڑھ گیا میرے امام علی مقام آپ دن اور محبت ایک ہوئی ہے پیار ایک ہوئی ہے کہ حضرت امام علی مقام دا جو مشن سی آپ نے پیغام دیتا تیران دی بارش تھلے بھی نماز نہیں چھڑی حضرت جی اللہ نے ماشاءاللہ سونے رب دا کتنا سونا کر بنایا ہے سب 5 وقت دی نماز پڑھنی پڑھو گے نا انشاءاللہ وعدہ کر دیو ساڑھے رات نہیں کرنا اس مالک دا جندہ دیتا کھان دیو نا اس رب دے نار آجوں دے کارے چے بہ کے وعدہ کرو ایک نماز نہیں میں تے 5 دی گل کرانگا رب نے فرض بھی 5 ہی کیتی ہیں پڑھاں گے نا انشاءاللہ 5 نمازاں اللہ سانو پڑھن دی بھی توفیق عطا فرمائے اور مشن حسین سمجھو مشن حسین ہوئی ہے کسے یزیدی دے ہاتھ وچ ہاتھ نہیں دینے حضرت جی جدوں میں ٹائم ملے وقت ملے ایک دونوں گل اوپن کر چلا ہوا اگر الیکشن دے دیاڑے بھی آ جان اس وقت بھی ایک گل سے ضرور رکھیا جو کہ جنہوں میں اپنی پرچی دے رہا جن دے نام دا انگوٹھا لا رہا ایک گل یاد رکھیا جو کہ اے تے ویکھو اے حسین پاک دا کڈا کنا کرے اگر وہ 5 وقت دا نمازی ہے وے اور رسول اللہ دی شریعت نو جاندا وے تو کیا رسول اللہ دی ختم نبوت دے غداراں دا ساتھ نہیں دینے والا یا وہ قادیانیاں دا سپورٹر تے نہیں اگر یاد رکھیا جو ایسے بندے دی اسی سپورٹ کران گے میں نہیں کہنا تسی ووٹ عمران خان نو دیو یا نواز شریف نو دیو جتے بھی دیو اے ممبر رسول دا حق ہے اے تبلیغ کو قوم نو کیتی جائے دسیا جائے حضرت جی جتھے تہاڈا دل کردا دیو ووٹ پر اے یاد رکھیا جو کدی بھی کسے حکمران نو چڑھن تو پہلے اے ضرور ذہن وچ گل یاد رکھیا جو کہ جنوں میں ووٹ دے رہا کہ حسین دا نوکر ہے اگر تو امام علی مقام دا نوکر ہے پھر چپ کر کے ووٹ دے دیا جو اگر حسین پاک دا کوئی نوکر نظر نہ آوے ووٹ دین دی بجائے کارا آ جائے جو کسی ووٹ نہ دیا جو اگر قادیانیاں دے سپورٹراں نو دین دے غداراں نو اس ملک دے غداراں نو اگر اسی سپورٹ کران گے کہ شاہ صاحب دی موجودگی دے وچ بیٹھ کے گل کر رہا ہاں حضرت جی اس دنیا دے اندر بھی رب دے عذاب دی پکڑ وچ ہوواں گے اگلے جہان بھی انہاں لوگاں دے نال حشر ہوے گا جنہاں دی اسی سپورٹ کرتے رہے اس واسطے خیال کرنا ہوے گا اج جاگن دا ٹائم ہے حضرت جی ایک گل بھائی شبیر نے کسی والدین دے حوالے دے نال میاں صاحب نے ایک شعر سنا دینا کیونکہ ٹائم بہت تھوڑا شاہ صاحب مزید انتظار نہیں کروانا چاہتا ایک باری محبت نہ کو سبحان اللہ جوانی سلامت رکھے حضرت جی ماں باپ اولاد واسے بڑے جتن محنت کر دینے مزدوریاں کرتا ہے باپ ماں میں بھی بڑی محنت کرتی ہے حضرت جی شریعت دا مسئلہ ہے اگر خدمت دی گل آ جائے نا تو ماں دی پہلے خدمت کرو اگر حکم دی گل آ جائے تو باپ دا پہلے حکم منو سمجھ آ رہی نا گل دی میاں صاحب نے گل کی سی ایک باری محبت نہ کو سبحان اللہ فرقالو سنائیے میاں صاحب بولے فرمان رہے سے اور میں عمری چلے
تعالیٰ محمد شبیر دی والدہ دی اللہ بخشش فرمائے انہوں نے بزرگوں نے اللہ صحت دوے اور جنہیں بھی دوست بیٹھے ہو جنہ دے والدین دنیا تو ٹر گئے نے اللہ تعالیٰ اس پاک ذکر دا صدقہ سب بھی اللہ بخشش فرمائے اور جنہ دے حیات نے میری دلی دعائے اللہ تعالیٰ انہوں نے ماں باپ دا سایہ انہوں نے سرہ دوتے تادے ارق مدین فرمائے اور سانو اپنے ماں پیاں دی خدمت کرن دی بھی اللہ توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین